فضل تیرے تھی لوہے تردے، سنگ پھٹیاں دے جڑ کے۔ کتے جنت جان محمد، لڑ چنگیاں دا پھڑ کے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے بڑی اک سبق آموز کہانی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں اور امید کرنا کہ تہانوں میرے وی لاگ چنگے لگ رہے ہوسن۔ اگر وی لاگ چنگے لگ رہے ہن تے چینل نوں سبسکرائب کرو تے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لوو۔ کہانی کچھ اس طریقے دی ہے کہ اک گھر دے اندر مہمان آ گئے اور مہمان اللہ دی رحمت ہے۔ جنہاں دے گھر مہمان آ جاون، دل سوڑا نہیں کرنا چاہیدا، کیونکہ مہمان اپنا رزق روٹی اپنے نال لے کے آؤندے نیں۔ جدوں جناب مہمان آ گئے تے مہماناں نے صاف ظاہر انہاں واسطے پھر کھانا وی بنانا ہا۔ انہاں دے گھر دے وچ اک نا مرغا لگا پھردا، مرغا۔ مرغے نے جناب، انہاں آکھیا، چلو کوئی گل نہیں، مہمان آ گئے نیں، اس مرغے نوں ذبح کردے ہاں تے مہماناں دی سیوا کردے ہاں۔ مرغے دے جدوں ذبح دا ناں آیا تے وچوں کئیاں تاں آکھیا بھئی اپنا لڑائی والا مرغا ہے، اپنا اصیل مرغا ہے، رہن دئیے۔ وچوں کوئی آکھن لگے کہ نکا چوچا لگا وندا ہے، ہو پوسی تے جناب او تیار ہو جاسی، ایہدی جگہ او لے لیسی۔ مرغے نوں وی پتہ لگ گیا کہ میری جناب آخرت آ گئی ہے، مینوں ہن ذبح انہاں نے کرنا ہے۔ ایہہ انسان ہے جیہڑا کہ سارا کچھ کھا کے وی نہیں رجا، تے ہن میری واری ہے، مینوں ذبح کرن the time آ گیا۔ او اپنے دوست کول گیا، کتے کول۔ اوہنوں آکھن لگا، یار مینوں مل لے آخری واری، میرا وقت اخیر آ گیا، میں ذبح ہونا ہے، تے مینوں توں مل لے، اپنے چنگے دن گزرے نیں تے میرا ہن آخری وقت ہے۔ مرغا آکھن لگا، یار توں بڑا پریشان لگدا پیا، بس مسئلہ تینوں کی ہے؟ اس آکھیا، مسئلہ ہے کہ مہمان آ گئے نیں تے انہاں نے ہن مہماناں دی خاطر کرنی، تواضع کرنی ہے تے مینوں ذبح کرن لگے نیں۔ اس آکھیا، جے میں تینوں اگر بچا لواں تے فیر؟ مرغا آکھن لگا، ایندے رنگی تے سوہنی گل کوئی نہیں، اگر توں مینوں بچا سکنا۔ کیویں بچا لیسیں؟ اس آکھیا، جدوں چھری لے کے تیرے لے آون نا، توں میرے لے آ جانا ہیگا، میں جانا، میرا کم جانے۔ جناب، رات نوں تے مہمان سوں گئے، دھمی سانجھرے فرسٹ ٹائم انہاں نے جناب مرغا جیہڑا ہے او ذبح کرنا، کیونکہ گوشت دا اصول وی ہے کہ دن دے ٹائم کھانا چاہیدا ہے۔ جناب، انہاں نے مرغے واسطے چھری اٹھائی، مرغے نوں ذبح کرن واسطے، تے مرغا دوڑیا تے کتے لے چلا گیا۔ اگے کتے نے اوہنوں گھبراٹاں توں پکڑیا تے لے کے تے جنگل نوں بھج گیا۔ جدوں بھج گیا، او بندے بڑے پریشان، انہاں کتے نوں بڑا برا بھلا آکھیا کہ نمک حرام نکلے، انہاں نمک پلیت آ، بھئی توں مرغا لے کے نس گیا، اساں اینوں ذبح کرنا ہا تے جناب کتا لے کے نس گیا۔ کی اس کم کیتا، جنگل وچ جا کے اک درخت دے اُتے بٹھا چھڈیا۔ اور مرغے نوں آکھن لگا کہ میں جا رہیا، صبح صبح دا ویلا، کھاون پیون the time ہے، میں جا رہیا، کچھ آپ وی کھا کے آواں تے کچھ تیرے کان وی لے کے آواں۔ اس آکھیا، یار جنگل ہے، ایتھے کوئی مت مینوں کوئی، مطلب جو کوئی جنگلی جیہڑا جانور ہے، او مینوں کوئی تنگ نہ کرے۔ کتا آکھن لگا کہ اگر کوئی تینوں جنگلی جانور تنگ کرے نا، تے تیرا کم ہے اذان دینا، بچانا میرا کم ہے۔ او جناب چلا گیا۔ جدوں کتے نے تھوڑا جیہا ہی سفر کیتا کہ جناب اک گدڑ آ گیا، جیہڑے رکھ تے مرغا بیٹھا، اوہدے آ کے تھلے کھڑا ہو گیا۔ اوہنوں آکھدا، تھلے اتر آ جا، کھیلیے، صبح the time ہے، کوئی کھیلیے کودیے، کوئی سیر کریے۔ توں جو آخر ساڈے علاقے وچ آیا ہیں تے تینوں کوئی سیر کرائیے جنگل دی۔ او مرغا آکھن لگا بھئی میرا اذان the time ہو گیا، اس واسطے میں اذان پڑھنی تے اس توں بعد فیر ویکھنے آں بھئی کی کرنا ہے۔ اوہنے جدوں اذان دتی، اجے تکر جیہڑا کتا او گھر دے دروازے تکر پہنچیا نہیں آ، تے اوہنوں پتہ لگ گیا کہ کوئی بیلی نال مسئلہ بن گیا ہے۔ او جناب انہاں پیراں تے واپس۔ جدوں اذان آ گئی تے گدڑ آکھن لگا کہ ہن اذاناں تاں دے لئیاں نیں، ہن تھلے آ، کوئی نماز پڑھا، کوئی جماعت کرا۔ اس آکھیا، جماعت کراون والے آندے پئے نیں، توں کھلو۔ اتنی دیر نوں جناب دھوڑ ابھردی آوے تے کتا پہنچ گیا۔ جدوں پہنچ گیا تے گدڑ اوہنوں ویکھیا کہ بھئی لے وی کتا تاں آیا میرے تے، تے جناب گدڑ دے پیر نکل گئے، گدڑ اوتھوں نس پیا۔ مگروں مرغے کھلو کے آکھیا، آ جا، ہن کدے جانا ہے، ہن آ جا، کوئی نماز پڑھی جا۔ اس آکھیا، یار میرا وضو ٹٹ گیا ہے اینوں ویکھ کے، تے میں وضو کیتی آواں۔ اتنی دیر وچ کتا اوتھے پہنچ آیا اور مرغا جیہڑا ہے او محفوظ رہیا۔ پیارے دوستو، اس گل کرن دا مقصد صرف ایہہ ہے کہ زندگی دے وچ کوئی ایسا مخلص دوست ہونا چاہیدا ہے، کسے ایسے بندے نال نسبت ہونی چاہیدی ہے جیہڑا مشکل وقت ہے تہاڈا ساتھ وی دیوے، جیہڑا کہ جدوں تسی پریشان ہووو تاں تہانوں تسلی وی دے سکے۔ ایسے دوست نہیں ہونے چاہیدے جیہڑے کہ فصلی بٹیرے ہوون۔ جتنے چر تہاڈے تے عروج ہووے، تہاڈے بیلی ہوون، تے جدوں عروج چلا جاوے تے اوہ وی جناب چلے جاون۔ اس طریقے دے دوست ہرگز نہیں ہونے چاہیدے۔ سچے تے پکے دوست دی نشانی ایہہ ہوندی ہے کہ جدوں تسی مشکل وقت وچ آ جاؤ تے جناب تہاڈے نالوں زیادہ فکر مند اوہ ہوندا ہے کہ میرا دوست کسے مصیبت وچ پھسیا ہویا ہے۔ اور جدوں تہاڈے تے کوئی بیماری آ جاوے تے جناب تسی اپنے دوست نوں پہلی صف وچ ویکھو گے کہ پہلی صف وچ میرا دوست آ کے کھڑوتا ہے۔ مخلص دوست دی نشانیاں نیں۔ باقی فصلی بٹیرے ہوندے نیں، اڈ جاندے ہوندے نیں۔ اگر کوئی مخلص دوست تہانوں میسر ہے تے اللہ دا شکر ادا کیتا کرو۔ اگر مخلص دوست تہاڈی زندگی چ آ گیا ہے تے جناب شکر خدا دا ادا کرنا چاہیدا ہے، کیونکہ چنگیاں لوگاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے مقدر نیں تے انہاں نوں سنبھال کے رکھنا، ایہہ تہاڈا ہنر ہے۔ تے جناب جیہڑی تہاڈی مجلس ہوندی، تہاڈی جیہڑی محفل ہوندی ہے نا، جنہاں لوگاں نال تسی پھردے ہو، ٹردے ہو، اوتھوں اندازہ ہو جاندا ہے کہ بندہ خود کیہو جیہا ہے۔ اس بندے نوں پچھن دی ضرورت نہیں ہوندی کہ توں کس طریقے دا، یا اوہدے کردار دا انہاں نوں کسے نوں نہیں پتہ ہوندا۔ اوہدے دوستاں نوں ویکھ لیا کرو۔ صاف ظاہر ہے، جیہڑا نشئی ہے، اوہدا بیلی ہن نمازی تے نہیں نا ہو سکدا۔ نشئی دا بیلی نشئی ہی ہونا ہے۔ تے جناب اس واسطے دوستاں نوں ویکھ لیا کرو کہ ایہدے دوست کیہو جیہے نیں، انہاں دیاں محفلاں کیہو جیہاں، انہاں دیاں مجلساں کیہو جیہاں نیں۔ اگر اوہدیاں محفلاں تے مجلساں چنگیاں ہوون، اچھے لوگاں دے نال ہوون، تے بظاہر اوہدا حلیہ جیویں دا وی ہووے، لیکن اوہدی مجلس چنگی ہووے، تے جناب ایہو جیہے بیلی نوں کدی زندگی دے وچ جناب کھوون دی کوشش نہ کرنا، کھڑاون دی کوشش نہ کرنا۔ اور کھڑیون دا انج نہیں کہ دنیا دے اوہ جیہڑا ہجوم ہے اوہدے وچ گم ہو جاوے تے تسی فیر تلاش کردے رہ جاؤ۔ اوہ جو مخلص دوست، زندگی دے وچ مخلص دوست اک ادھی واری آ کے دروازہ کھڑکائیندا ہے۔ اگر دل دا دروازہ اوہدے واسطے نہ کھولیا جاوے تے فیر عمر بھر اوہدا انتظار کرنا پوندا ہے۔ اس واسطے پیارے دوستو، جیہڑے تہاڈے دوست نیں، اوہ تہاڈی پہچان ہوندے نیں تے چنگیاں دے نال نسبت رکھو۔ اگر چنگیاں دے نال نسبت رکھو گے تے انہاں چنگیاں دی طرح تسی وی چنگے ہو جاوو گے۔ ویکھو نا، پاکستان دے اندر دودھ دی قیمت بہت زیادہ ہے، 150 روپے کلو توں وی زیادہ ہے، لیکن پانی دی کوئی قیمت نہیں۔ بندہ وضو کرن بہوے تاں کتنا توں کتنا پانی لڑھا چھڈدا ہے، لیکن اگر کدی دودھ دے اندر اک گڑوی پانی دی ملا دتی جاوے تے جناب پانی دی قیمت وی اتنی ہو جاندی ہے جتنی دودھ دی قیمت ہوندی ہے۔ اوہدی وجہ کی؟ اوہدی وجہ ایہہ ہوندی ہے کہ پانی نے دودھ دی نسبت پکڑ لئی، اور جدوں دودھ دی نسبت وچ آیا تے فیر دودھ نے آکھیا کہ ہن توں میری نسبت اختیار کر گیا ہیں، ہن تیری قیمت وی میں اپنے جتنی کر چھڈی ہے، تیری اج توں قیمت میرے جتنی ہی ہے۔ اس واسطے تہاڈے دوست، اچھے دوستاں دی نسبت جیہڑی ہے، ایہہ تہانوں جناب کامیاب کر سکدی ہے۔ اگر اچھا دوست زندگی چ آوے تے اوہدے نال کدی وی چالاکیاں نہیں کرنیاں۔ تے پاک علی نے تے ایہہ وی فرمایا ہے کہ مال تے دولت ہی رزق نہیں ہوندا، چنگے دوست وی رزق چ شامل ہوندے نیں۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ وی چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے تے چینل نوں سبسکرائب کرو۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی وزٹ کر لینا۔ تے انشاءاللہ تعالیٰ کل دے نویں ولاگ وچ ملدے آں۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔